المظفر شعبان المعظم رجب المرجب رمضان المبارک میں نے سمجھانا رمضان المبارک کو رجب المرجب شعبان المعظم رمضان المبارک مبارک کیوں ہے توجہ کرنے آدھے مولا کیوں بھائی بابا کل جہان دی زینت پاک حسین رمضان دی زینت پاک حسین رمضان دی زینت روزے نماز دے سب کے قبول ہونے روزے نماز دے سب کے قبول ہونے روزے نماز دے سب کے قبول ہونے بخشش دا بھلے آیا مولا حسن آیا اللہ سلامت رکھے میرے مولا غریب شام کے دربار موجود ہیں میرے مولا اپنے فضائل بیان بیٹھ کریں میں اگر چاہاں مشرق نو مغرب مغرب نو مشرق زمین نو آسمان آسمان نو زمین بنا سکتا ہے ایک بندہ کھڑا ہویا توجہ کرنے نیاز مولا بندہ کھڑا ہے ارے مولا مولا تو ارے بابا علی وہ بھی ہو جائیں گلہ کریں دیں توجہ کرنے نیاز مولا اس علاقے آلو میرے مولا نے جو جواب دیتا ہے ذہن رکھنے کے بھائی کر نہیں سکتا حسن گوارا مردہ دے وچ تن آوارا یہ عورت ہو کے مردہ کیا کڑی کریں گے توجہ کریں گے کر نہیں سکتا حسن گوارا مردہ دے وچ تن آوارا مردہ دے وچ تن آوارا برگا حیات پلے چل اپنے گردارا لے برگا حیات پلے چل اپنے گردارا لے برگا حیات پلے چل اپنے گردارا لے سن کو لے کانے آیا مولا حسن آیا اللهم صل على محمد وعلى محمد اللهم صل على محمد وعلى محمد بمحمد وعلي وفاطمة والحسن والحسين ومن ذرية الحسين إلى قائم الحجة الہی نظر و نیاز کو اپنی بارگاہ منظور تے مقبول فرما آج دی خوشی دا صدقہ بھائی حسن دے نیک شرعی حاجات پورے فرما انہاں دی جھولی نال نرینہ اولاد دے آباد فرما باقی جس جس مقام تے مومنین مومنات بے اولادن اولاد نرینہ عطا فرما انہاں دے گھر دے وچ رحمتاں دا نزول فرما انہاں دے گھر دے وچ جتنی مشکلات ان پریشانیاں دور فرما رزق وسیع حلال عطا فرما چاچے ہونی کو شفاء کلی عطا فرما ان دی جو مصیبت تکلیف بیماری دور فرما صحت عطا فرما الہی موجودین حاضرین ملتمسین دے نیک شرعی حاجات پورے فرما مومنین دے گھر وچ رحمتاں دا نزول فرما مومنین دے بچاں دی زندگی دراز فرما مومنین دے بچاں کو تعلیم وچ کامیابیاں عطا فرما سارے حقیقی وارث امام زمانہ دا جلدی ظہور فرما ساکو اس قابل بنا مولا دی زیارت تو مشرف ہو سکے ربنا تقبل منا انک انت السمیع الدعاء رب صلی علی محمد نعرہ حیدری اللہم صلی علی محمد وآل محمد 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 نعرہ